من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك فضل من الله وكفى بالله عليما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات اکائی تنہائی بادشاہی تے شہنشاہی تے ہر قسم دی وڈیائی اللہ رب العالمین اللہ احکم الحاکمین دی ذات واسطے جڑا کلہ ہی پوری کائنات دا خالق مالک رازق داتائے گنج بخش رنج بخش غریب نواز اور غوث اعظم ہے کائنات ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب بحبل الورید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت والے دن کلے اس حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین شفیع المظلمین رحمت للعالمین پوری کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے
ہر انسان دنیا دے اتے رہندے ہویاں اپنے مفاد واسطے کسے نہ کسے دے نال دوستی رکھدا ہے۔ کدی او دی نظر دنیا دار لوگاں دے اتے ہوندی ہے اور کدی اس دی نظر آخرت دے اتے ہوندی ہے۔ کہ آخرت دے اندر اچھا ساتھ مل جے، اچھی صحبت مل جائے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اچھی دوستی اور بری دوستی دی ایک مثال بیان فرمائی ہے۔ فرمایا اگر انسان کسے خوشبو والے دے نال دوستی کرے گا تو خوشبو انہوں او دے کو خریدے گا، اگر خریدے گا نہیں تو انہوں تحفہ تانوں وہ خوشبو دے دے گا۔ اگر تحفہ تانوں یہ خوشبو نہیں دیندہ انہوں دوستوں دا تو اس دوست دے کولوں انہوں خوشبو دی مہک آئے گی۔ اور برے دوست دی مثال پٹھی والے دی مثال بیان فرمائی ہے۔ پٹھی والے دے کول جدوں بھی بہے گا او دے کپڑیاں نوں جلائے گا، او دے کپڑے دے تے چنگیارے پہن گے۔ اگر اے نہیں عمل ہوئے گا تو کم سو کم او دے کو بدبو ضرور آئے گی۔ یہ اچھے اور برے دوست دی مثال پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی ہے۔ اور سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما دی حدیث ہے، بیان کرتے ہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نمازی بندے دی مثال بیان فرمائی، فرمایا جڑا بندہ نماز پڑھتا ہے نماز او دے واسطے نور ہوئے گی، برہان ہوئے گی، دلیل ہوئے گی، اور سو نمازی واسطے جنت دے اندر جاندار رستہ بنے گی۔ اور بے نماز بندے دی مثال بیان فرمائی جو نماز ادا نہیں کرتا، فرمایا اس کی مثال اسی طرح مثال ہے کہ قیامت والے دن اس واسطے اندھیرا ہوئے گا، وہ واسطے تریخی ہوئے گی، اور قیامت والے دن وہ شمار فرعون، قارون، نمرود، حمان اور بئی بن خلف دے نال ہوئے گا۔ تو یہ دوستی دی مثال بیان فرمائیاں نے، اچھے اور برے جانشین دی مثال
اور نمازی اور بے نمازی دی مثال بیان فرمائی ہے۔ تو میں آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر رمضان المبارک دے اس خطبے باہے بابرکات دے تیسرے خطبہ جمعۃ المبارک دے اندر سید ولد آدم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نا ساتھ دے حوالے دا نہ کڑے امور نے کہ قیامت والے دن اللہ دے نبی دا ساتھ مل جائے۔ اس حوالے دے نا کتاب و سنت دی روشنی دے اندروں چند احکامات آپ احباب دے سامنے بیان رکھنا چاہنا۔ وہ کڑے عمل نے جڑے عمل اسی زندگی دے اندر کر لئیے تو قیامت والے دن پوری کائنات دے سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ ساتھ نصیب فرما دے۔ تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے بڑے ہی جلیل القدر صحابی نے۔ تو نبی علیہ الصلوۃ والسلام نے معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو یمن دا دائی اور یمن واسطہ مبلغ بنا کے بھیج رہے نے۔ تو اس موقع دے ہوتے اپنے ساتھی نو صحابی نو وصیت فرمائی، اور وصیت اور نصیحت بڑی ہی جامعہ وصیت اور نصیحت ہے۔ فرمایا وَإِنَّ أَوْلَى النَّاسِ بِيَ الْمُتَّقُونَ۔ نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن میرا قریب متقین لوگ ہوں گے۔ متقی رمضان المبارک دا مہینہ متقین بنان واسطے آیا ہے۔ تو نبی علیہ السلام دے جو قریب لوگ ہوں گے وہ متقی ہوں گے۔ وَإِنَّ أَوْلَى النَّاسِ بِيَ الْمُتَّقُونَ۔ فرمایا متقی میرے قریب ہوں گے من کانو، فرمایا او جڑے مرضی ہون۔ متقی جڑے مرضی ہون، جڑی مرضی برادری دے نال تعلق ہوئے۔ من کانو وحیث کانو، فرمایا متقی ہون تے جڑے مرضی علاقے دے ہون، عربی ہون عجمی ہون، متقین او ہو جان، پرہیزگار او بن جان، تو قیامت والے دن اللہ دے نبی دا ساتھ ایسے لوگانوں ملے گا۔ نبی علیہ السلام دا ساتھ کنانوں؟ متقین لوگانوں۔ متقین کون لوگ نے؟ انہاں دیاں صفات کی نے؟ کتاب و سنت دے اندر بے شمار متقین دے واقعات مذکور۔ متقین اللہ دی رضا دے اتے خوش، اور نبی علیہ السلام دے طریقہ دین اسلام دے اتے خوش، اور دین اسلام دے اتے راضی۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ پڑھدا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبی، اے اللہ میں تیرے ہی رضا دے اتے خوش، اللہ دے رب ہون دے اتے میں خوش ہاں، اور سلام دے سچا دین ہون دے اتے خوش ہاں، اور محمد صلی اللہ علیہ وسلم دی نبوت دے اتے میں راضی ہاں۔
نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایک کلمات پڑھ دے اللہ میں تیرے رب ہون دے اتے راضی، میں نے تیرے دین اسلام دے اتے برحق و سچ ہون دے اتے راضی ہے، اور تیرے نبی علیہ السلام دے سونے آقا دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اتے راضی ہے۔ تو نبی علیہ السلام نے فرمایا بندہ پختہ یقین اور کامل توجہ دے نال پڑھتا ہے، فہم دے نال پڑھتا ہے، انہوں پتا ہے کہ اللہ میں کنوں مان رہا ہوں۔ آج بہت ساری دنیا اللہ نو رب نہیں مان رہی، بے شمار لوگ نے جو اللہ نو رب نہیں مانتے، اللہ دی الوہیت قائل نہیں، اللہ دی ربوبیت قائل نہیں، اللہ دی اسماء و صفات دے اتے بھی مطمئن نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایک کلمے پڑھتا ہے اللہ انہوں دے اتے جنت نو واجب کر دیندا ہے۔ تو پھر جنت دے اندر نبی علیہ السلام دا ساتھ او متقین نو ملنا ہے۔ یہ دے حدیث مبارکہ آپ احباب نے سماعت فرمائیے، او اللہ دا قرآن دی بھی زیارت فرما لو۔ اللہ پاک فرمان دے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انسا وجعلناکم شعوبا و قبائلا لتعرفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ فرمایا اسا تانو ایک مرد اور ایک عورتوں پیدا کیتا، ٹاڈے کنبے قبیلے بنائے لتعرفوا تاکہ ٹاڈی پہچان ہوئے۔ تے اللہ دے ہاں عزت والا کون؟ ان اتقاکم عند اللہ، اللہ دے ہاں عزت والا مقام والا مرتبے والا ہوئے جڑا اللہ دے کولوں زیادہ ڈرن والا ہے۔ اللہ دے کولوں جڑا زیادہ ڈرن والا ہے وہ ہے متقی، تے او متقین نو ساتھ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا جنت ملنا ہے۔ نبی دی رفاقت متقین واسے بے، پرہیزگاراں واسے بے، متقین تسی بن جو، پرہیزگار تسی بن جو، تو نبی علیہ السلام دا ساتھ مل جائے گا، نبی دی رفاقت ملے گی۔ نبی دی رفاقت دا ایک اور بھی حدیث یاد، نبی علیہ السلام دی رفاقت متقین نو ملنی ہے، متقی پہلا قانون۔ اور دوسرا قانون تے دوسرا ضابطہ اللہ دے نبی علیہ السلام دا فرمان گرامی، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا انی اقربکم منی منازل یوم القیامت احسنکم اخلاقا فی الدنیا۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن او لوگ بھی میرے قریب ہوں گے جنہ دا دنیا دوتے اخلاق اچھا ہے، کردار اچھا ہے، ویار اچھا ہے، رہن سہن اچھا ہے۔ دوسرا قانون، دوسرا ضابطہ اخلاق اچھا ہے۔ ایسے لوگ نبی علیہ السلام دے نال قیامت والے دے ہوں گے۔ ایک اور حدیث سماعت فرما لو، اللہ دے نبی علیہ السلام دے صحابی سیدنا ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ نبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان بیان کر دینے، فرمایا انا زعیمتم ببیت فی ربض الجنت لمن ترک مراء وَإِن كَانُوا مُحِقًّا۔ نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن
میں اونا لوگانو ایسے لوگانو جنت دے قریب ایک خوبصورت محل دی ضمانت دینا وا جنت دے قریب ایسے لوگانو خوبصورت محل دی ضمانت دینا وا فرمایا وہ کڑے بندے نے فرمایا وہ کڑے لوگ نے فرمایا وہ لوگ جو حق اور سچ دے اتے ہون دے باوجود بھی جھگڑا نہیں کر دے لڑائی نہیں کر دے ڈنگا فساد نہیں کھڑا کر دے ہے بھی حق تے نے ہے بھی سچے نے حق سچ دے اتے ہون دے باوجود بھی لڑائی جھگڑے نو ترک کر دیندے نے تو نبی علیہ السلام نے فرمایا میں ایسے لوگانو جنت دے گوان خوبصورت محل دی ضمانت دینا وا خوبصورت محل دی ضمانت کنہاں نو جڑے لوگ ہے بھی حق سچ دے اتے نے لیکن جھگڑا نہیں کرتے اگے نبی علیہ السلام نے فرمایا میں ایسے لوگانو جنت دے وچکار جنت دے وچکار جنت دے وسعت دے اندر ایک خوبصورت محل دی ضمانت دینا وا فرمایا و بیتن فی الوسط الجنت لمن ترک الکاذبا و ان کان ماضیہا نبی علیہ السلام نے فرمایا جڑے لوگ مزاح دے اندر بھی جھوٹ نہیں بول دے مزاح دے اندر بھی جھوٹ نہیں بول دے نبی علیہ السلام نے فرمایا جنت دی وسعت دے اندر ایک خوبصورت محل دی میں ضمانت دینا وا جنت دے وسعت دے اندر وچکار خوبصورت محل دی ضمانت جڑا بندہ مزاح دے اندر بھی جھوٹ نہیں بولدا جھوٹ نو ترک کر دیندا جھوٹ نہیں جھوٹ نو چھڑ دیندا اور اگر چاہندے ہو عمران کلونی کولو آلے سٹاف دے باسی ہو اگر چاہندے ہو جنت دے اندر وسعت جنت دے وچکار محل ملے تے جھوٹ بولنے چھڑ دو جھوٹ چھڑ دو اگے نبی علیہ السلام نے فرمایا وَبَيْذَلْ فِي عَلَى لِلْجَنَّةِ لِمَنْ حَسُنَ خُلْقَهُ نبی علیہ السلام نے فرمایا میں ایسے لوگانو خوبصورت محل دی ضمانت دینا وا جنت دے سب تو اتلے حصے دے اندر ضمانت دینا وا جڑے بندے جنہ لوگاں دا اخلاق اچھا وے اخلاق کردار ویار رہن سہن اچھا ہے محل دی ضمانت جنت دے سب تو اتلے درجے دے اندر اللہ دے نبی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام دے صحابہ کرام اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہوئے آکھ لگے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ایک عورت ہے نمازاں فرضی بھی پڑھ دیئے تے نفلی بھی پڑھ دیئے روزے فرضی بھی رکھ رہی ہے اور نفلی بھی رکھ رہی ہے صدقہ خیرات فرضی بھی کر دیئے تے نفلی بھی اللہ دے راستے دے اندر مال خرچ کر دیئے اللہ دے نبی جی لیکن اس عورت دا اہل علاقہ دے اندر رہن سہن اچھا نہیں زبان دے تو غیبت چگلی دی بڑی ماہر ہے لائی بجائی دی بڑی ماہر ہے غیبت چگلی کرتی ہے تو نبی علیہ السلام نے فرمایا واجبات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے ایک دوسری عورت دا بھی تذکرہ کیتا فرمایا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ایک اور عورت ہے نمازہ صرف فرضی پڑھ دیجئے تے روزے بھی صرف رمضان المبارک دے فرضی رکھ دیئے صدقہ خیرات نہیں کر سکتی
صدقے دی واری آندی ہے، خیرات کرن دی واری آندی ہے تے سکیاں روٹیاں اللہ دے راستے دے اندر صدقہ کرتی ہے۔ لیکن اس عورت دا رہن سہن اہل علاقہ دے اندر بڑا اچھا ہے، او دا اخلاق، کردار، ویار، رہن سہن اچھا ہے۔ تو نبی علیہ السلام بولے، آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی بھی زبان دے اندروں انمول تے پیارے موتی رلے۔ نبی علیہ السلام نے فرمایا واجبات، صحابان دے اللہ دے نبی جی پہلی عورت تے واجبات بول چھڑیا جے، اس عورت دا تذکرہ کیتا تاں بھی واجبات بول دیتا جے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑے رمضان المبارک دے روزے رکھ دیئے اور نفلی عبادت بھی کر دیئے اور نفلی روزے بھی رکھ دیئے اور فرضی اور نفلی نمازہ بھی پڑھ رہی ہے، واجبات او دے اتے جہنم واجب ہو۔ جہنم کس وجہ تو واجب ہوئی ہے؟ کیونکہ وہ عورت لائی بجائی دی غیبت چگلی دی بڑی ماہر ہے۔ اور دوسری عورت جڑی فرضی روزے رکھ دیئے، فرضی نمازاں پڑھ دیئے، صدقے دی واری ہوندی تے اللہ دے رستے اندر تے سکیاں روٹیاں صدقہ کر دیئے۔ فرمایا وہ عورت جڑی یہ جنتی ہے، زبان دے بول جڑے نے وہ بھی انسان دے اعمال ضائع کرن دا ذریعہ نے۔ تو دوسرا عمل کڑا ہے، دوسرا عمل ایوے اخلاق، کردار، ویار، رہن سہن اچھا ہوئے۔ بعض بندے فوت ہوندے نے، لوگ بڑے بڑے برے القاب انہاں دے متعلق کہہ رہے ہوندے کہ شکر ہے دنیا تو گئے۔ اور کچھ ایسے بھی شخصیات ہوندیاں نے، کوئی ایسے لوگ بھی ہوندے نے دنیا دے اتوں جاندے نے، لوگ سال انہاں نو یاد کرتے رہے۔ ماضی قریب دے محدث میرے استاد محترم حافظ عبدالمنان نور پوری رحمت اللہ علیہ 2012 دے اندر فوت ہوئے نے، 14 برس ہو گئے نے، اور آئیے تک دنیا یاد کر رہی ہے۔ کوئی بھی بات ہوئے آندے نے حافظ صاحب وغیرہ صلاح، امت دی صلاح، علماء دی صلاح کرنے والا بندہ نہیں لگ رہا۔ تو میرے پیارے بھائیو، نبی دا ساتھ پہلا قانون تے پہلا ضابطہ بیان کیتا ہے، متقین تسی بانجو، نبی دا ساتھ ملے گا۔ دوسرا قانون تے دوسرا ضابطہ بیان کیتا ہے، اخلاق اچھا کر لو، کردار اچھا کر لو، ویار اچھا کر لو، رہن سہن اچھا کر لو۔ تے نبی علیہ السلام دا ساتھ اللہ پاک قیامت والے دن نبی دا ساتھ اللہ نصیب فرمان گے۔ یہ دو قانون تے دو ضابطے آپ احباب دے سامنے بڑے ہی اختصار دے نام آپ دے سامنے رکھے نے۔ اور تیسرا قانون تے تیسرا ضابطہ بھی بیان سن لو۔ اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان گرامی، اللہ دے نبی علیہ السلام دا فرمان بڑا ہی کمال فرمان۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا وَإِنَّ أَوْلًا، نبی علیہ السلام دا حدیث راوی سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من آل جاریتینی حتی تبلغا جاء یوم القیامت انا وزم وصابعہ۔ نبی علیہ السلام نے انج کر کے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے اندر دو انگلیاں لہرائیاں۔ نبی علیہ السلام نے انج دو انگلیاں لہرائیاں، فرمایا میرے صحابہ قیامت والے دن او لوگ میرے قریب ہوں گے، قریب تر قریب ہوں گے، اینے قریب ہوں گے۔ فرمایا جی میں دو انگلیاں قریب نے، نیڑے نے، اسی طرح قیامت والے دن وہ لوگ میرے قریب ہوں گے، کڑے لوگ۔ نبی علیہ السلام نے فرمایا جس بندے نو اللہ نے دو بیٹیاں دتیاں نے، دو بیٹیاں اللہ نے دتیاں نے،
اور یا دو ہمشیرہ اللہ نے دیتیاں نے پرورش دے اندر انہاں بیڑیاں دی پرورش کردہ انہاں نو پالدہ پوسدہ ہے انہاں دی تعلیم تربیت دا اہتمام کردہ ہے انہاں دا نکاح کردہ ہے نکاح واسے یہ نہیں کہ نکاح کر دیتا آکھیا جی ہو جے لبے نے گلوں لا دیا نے میں فرض ادا کر دیتا نکاح واسے ویکھنے نے عقیدہ انہاں دا صحیح ہے آج لوگ ویندے نے مال ہے تو نبی علیہ السلام نے فرمایا جدو تہاں رشتہ کرنا ہے پہلو سب تو پہلو دینداری ویکھنی ہے پھر وہ دی خوبصورتی ویکھنی ہے پھر وہ دی دولت ویکھنی ہے لیکن اسی سب تو زیادہ ترجیح دنیا دے مال و متاع نو دینے نبی علیہ السلام نے فرمایا جدو تساں رشتے کرنے نے دینداری نو ترجیح دیا کرو دیندار ویکھیا کرو سلفی بندے ویکھیا کرو سلف دے نال رشتے کریا کرو نبی علیہ السلام نے فرمایا جنہوں اللہ نے دو بیڑیاں دیتیاں یا دو بہناں دیتیاں انہاں دی پرورش کردا ہے انہاں دے اتے خرچ کردا ہے تے انہاں دے اگلے گھر سپرد کر دینا ہے نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن وہ اسی طرح میرے نال ہوئے گا جی میں دو انگلاں نیڑے نیڑے نے قریب تر قریب نیڑے ایک بندہ قوم دا اٹھیا کہنے لگا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جدیاں 3 بیڑیاں ہون یا 3 ہمشیرہ دی پرورش کرے وہ دے متعلق حکم کیے نبی علیہ السلام بولے آپ نے پیارے تے انمول امت دی رہنمائی واسے موتی رولے نبی علیہ السلام نے فرمایا جڑا 3 بیڑیاں دی یا 3 بہناں دی پرورش کردا ہے انہاں دی تعلیم و تربیت دا اہتمام کردا ہے انہاں نو اگلے گھر سپرد کر دیندا فرمایا قیامت والے دن او بھی میرے نال اسی طرح ہی ہوئے گا نبی دا قرب نبی دا ساتھ جنت دے اندر اس دے حوالے دے نال آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر رمضان المبارک دے خطبے دے اندر یہ ہوئی پیغام دے رہا ماں اگر چاندی ہو کہ نبی دا ساتھ مل جائے نبی علیہ السلام دے ساتھ دے ذریعے اے نے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا بیٹیاں اور اولاد بیاہ کے بھی پھر بھی اچھا سلوک کرنا ہے اے نہیں بیٹیاں بیاہیاں گئیاں اگلے گھر آلیاں ہو گئیاں نے تو آگیاں نے کہتے تو نک منہ وڑدا پھرے تو پھون پھون کردا پھرے اور میرا ویر میرا برادر بیٹیاں اور بہناں آ بھی جان تو متھے دوتے وٹ نہیں ہو پانا کہ سمجھ کڑی بات سمجھنی ہے کہ نبی دا ساتھ لینا ہے ایک جنت دے اندر ہے نبی علیہ السلام مومنہ دی ماں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے کار ہاڑی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کار ایک ایک عورت آئی آن کے انہیں اللہ دے رضا واسے سوال کیتا میں نے کوئی کھان نو دو میں غریب ہاں میں ماڑی ہاں پا بھوکھی ہاں منو سوال کیتا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کے میں بڑا تنگی دا شکار ہے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے گھر دے اندر تلاش کیتا تے ایک کھجور ملی کھان نو صرف ایک کھجور ملی ہے گھر دے اندر ایک کھجور تو وہ بھی صدقہ کر دیتی ہے ایک کھجور دیتی اس عورت نے وہ کھجور پڑی ہے تے کھجور دے 2 ٹکڑے کر کے ایک بیٹی نو دے دیتا ہے ایک بیٹی نو دے دیتا ہے آپ نہیں کھاتا دھواں بیڑیاں دے اندر تقسیم کر دیتا نبی علیہ السلام دی ازواج نبی اللہ دے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے
میں بڑا تعجب کر رہی ہاں کہ ایک کھجور ہے تے اس عورت نے آپ نہیں کھادی، اپنی دوواں بیڑیاں دے اندر تقسیم کر دیتی۔ اینی دیر نو نبی علیہ الصلوۃ والسلام تشریف لائے، نبی علیہ الصلوۃ والسلام نو سارا قصہ سنایا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑے لوگ اپنے بیٹیاں دے متعلق کسے مصیبت تکلیف دے اندر آزمائے جاندے نے، آزمائش آمدی ہے اس تے صبر کرتے نے، بیٹی بیائی طلاق ہوگی، دوسری بیائی انہوں طلاق، فرمایا اللہ دی رضا تے خوش نے، صبر کرتے نے، فرمایا انہاں دے نال اچھا سلوک کرتے نے، آزمائش دے اندر مبتلا ہو کے بھی پھر بھی انہاں دے نال خوشحالی برتتے نے۔ فرمایا اے بیڑیاں قیامت والے دن جہنم دے اندر انہاں لوگاں واسطے آڑ ہون گیاں، جہنم دے اندر داخلہ نہیں ہوئے گا جڑے اپنے بیڑیاں دی وجہ تو دنیا دوتے آزمائے جاتے ہیں۔ تو بیڑیاں دے نال عدل تے انصاف، دھیاں دے نال بیڑیاں دے نال عدل تے انصاف کرنے والا کون بندہ ہے؟ وہ کڑے لوگ نے جڑے قیامت والے دن نبی دے نال ہوں گے تے ایسے طرح جیویں دو انگلاں نے اسی طرح قریب ہوں گے۔ پھر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی 3 طریقے بیان کیتے نے، پہلا قانون تے پہلا ضابطہ، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ، قیامت والے دن اللہ دے نبی دا ساتھ ملے گا۔ دوسرا قانون تا دوسرا ضابطہ، اخلاق، کردار، ویار، رہن سہن اچھا کرو۔ اور تیسرا قانون تا تیسرا ضابطہ، اپنی بیٹیاں دی ہمشیرہ دیاں پرورش اچھے طریقے نہ کریا کرو۔ کیوں کرنی ہے؟ کہ نبی دا ساتھ قیامت والے دن جنت ملنا ہے، نبی دی رفاقت ہے، نبی دی رفاقت ملنی ہے۔ کنہ لوگاں نو تے ملنی بھی اس طرح جی میں 2 انگلاں قریب قریب نے۔ اس واسطے اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا چوتھا فرمان تے چوتھا قانون تے ضابطہ بھی بیان کرنا چاہنا وا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے یہ دے پرورش فرمائی ہے بیٹیاں دے حوالے دے نال۔ اگے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث سن لو، حدیث راوی سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نافرمان گرامی نبی علیہ الصلوۃ والسلام بولے، آپ علیہ الصلوۃ والسلام نے امت واسے بہترین تے انمول موتی رولے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَإِنَّ أَوْلَى النَّاسِ بِيَوْمَ الْقِيَامَةِ أَكْثَرُهُمْ عَلَيَّ الصَّلَاةَ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن او لوگ بھی میرے قریب قریب ہون گے جو میرے اتے کثرت دے نال درود پڑھ دے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے اتے کثرت دے نال درود پڑھنا، درود پڑھیے، ضرور پڑھیے، لیکن مسرور پڑھیے۔ اج لوگاں نے درود اپنے کو کڑے نے، لکھی درود، ہزاری درود، پتہ نہیں درودہ دیاں کنیاں کو لسٹاں بنا دیتیاں نے۔ درود کرنا، درود پڑھنا مسلک اہل حدیث دا آزاد ہے۔ آندے نے درود پڑھو، مسنون پڑھو، ضرور پڑھو، لیکن نبی علیہ الصلوۃ والسلام دی آل والا پڑھو۔ احضا کی اجر تے ثواب ہے۔ اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ایک دفعہ درود پڑھدا ہے، ایک دفعہ درود پڑھدا ہے، ایک دفعہ، اللہ پاک اس بندے دے اتے 10 رحمتاں نازل فرماندے نے، 10 رحمتاں۔ لیکن یہ کنوں ملنیاں کدے مقدر دے اندر ہونگیاں نے جڑا درود پڑھدا ہے۔ درود پڑھیے نا، رحمت کی میں آئے گی؟ ایک بندے دا نام ہوئے رحمت علی، گھر دے اندر نام رحمت علی گئے، اور اس دی ازواج بیوی دا نام رحمت بی بی ہوئے۔ ایک گھر دے اندر 2 میاں بیوی نے، دوواں دا نام رحمت ہے، رحمت آئے گی؟
نہیں آئے، نام نہ رحمت نہیں آئے گی۔ رحمت والے کام کریں گے تو پھر رحمت آئے گی۔ رحمت والے امور کردے نہیں، بندے دا نہ رحمت علی ہے، بی بی دا نہ رحمت بی بی ہے، ہما مقل 24 گھنٹے لڑائی رہی ہے۔ آن گوان جڑا تنگ ہے، یہ چنگے رحمت نے، دو رحمت نے۔ اور میرے پیارے بھائیو، درود پڑھن دے نہ رحمت ہوئے گی۔ درود پڑھئیے، مسنون پڑھئیے، نبی علیہ السلام دی آل والا درود پڑھئیے۔ ایک ورہ درود پڑھن دے نال اللہ پاک 10 رحمتہ نازل فرما دے۔ باقی دوسری حدیث اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ درود پڑھتا رہندا ہے، درود پڑھتا ہی رہندا ہے، پڑھتا ہی رہندا ہے، اللہ پاک دے فرشتے اس دے اتے رحمتاں دی بارش کرتے ہی رہندے نے۔ وہ چاہے کام کرے چاہے زیادہ کرے، اللہ دے فرشتے اس دے اتے درود بھیجتے ہی رہندے نے۔ تو درود ایک ایسا عمل ہے جنہوں اللہ پاک بھی خود پڑھ دے نبی دی آل دوتے۔ فرمایا اللہ بلا قرآن کہہ رہا ہے، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بے شک اللہ اور اس سے ملائکہ فرشتے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے اوتے درود بھیج دینے۔ اس واسطے اے ایمان والے ہو، تسی بھی درود پڑھیا کرو۔ قرآن کریم نے حکم دیتا ہے، اللہ بھی درود بھیج دینے، اللہ دے فرشتے بھی درود بھیج دینے۔ اس واسطے درود کثرت نہ پڑھنا، کثرت درود پڑھن دے نہ کثرت رحمت دے مستحق بنو گے تو نبی علیہ السلام دا ساتھ بھی ملے گا۔ کنہ لوگاں جو نبی علیہ السلام دے اتے کثرت دے نال درود پڑھ دینے، درود بھیج دینے۔ اس واسطے میں لمبی تفسیر دے اندر نہیں جانا چاہتا، 3-4 امور اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بیان کر رہا ہاں۔ پہلا عمل بیان کیتا، متقین تسی بانجو، پرہیزگار تسی بانجو، قیامت والے دن اللہ دے نبی دا ساتھ ملے گا۔ دوسرا اخلاق، کردار، ویار، رہن سہن اچھا کر لو، نبی دا ساتھ ملے گا۔ تیسرا اپنیاں ہمشیرہ اپنیاں بیٹیاں دے نال اچھا سلوک کریا کرو، قیامت والے دن نبی دا ساتھ ملے گا۔ تے چوتھا عمل بیان کیتا ہے کہ نبی دے اتے کثرت نال درود پڑھیا کرو، نبی علیہ السلام دے اتے کثرت نال درود پڑھیا کرو۔ اور پنجواں امور اج دے خطبہ جمعۃ المبارک دا پیغام تے اپنی بات نو اختتام دی طرف کھڑنا چاہنا وا۔ پنجواں امور ہے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ یتیماں دے اتے، یتیماں دے سر دے اتے ہاتھ رکھدا ہے، اچھا سلوک نہیں آتا، صرف ہاتھ یہ رکھیا سو، یتیم دے سر دے اتے ہاتھ رکھیا ہو، یتیم دے سر دے اتے ہاتھ رکھدا ہے، جنہیں سر دے تھلے وال آندے نے اللہ پاک اتنے گناہ معاف فرما دے نے، انہی نیکیاں درجات فرما دے۔ آئی لوگ یتیمہ دا مال حرام کر کے اندر یتیم مال کھاتا ہے، کڑا انہاں نو ہانو پوچھنا ہے، یتیم دے اتے پرورش دا ہاتھ رکھنا ہے کس واسطے کہ نبی دا ساتھ ملے گا۔ نبی علیہ السلام دا ساتھ یتیماں دے نال اچھا سلوک ہے۔ یہ نہیں کہ یتیم ہو گئے انہوں نے پوچھن والا نہیں، ہانو کوئی پوچھن والا نہیں، کوئی دسن والا نہیں، یتیماں دے نال اس وجہ تو اچھا سلوک کرنا ہے کہ نبی علیہ السلام دا ساتھ ملنا ہے، اور گناہ بھی معاف ہونے اور درجات بھی بلند ہونے۔
تو اس واسطے یتیمہ دے نال بالخصوص اچھا سلوک ماہ رمضان المبارک دے اندر نیکیاں دا موسم بہار. اور یہ ہو سکتا ہے کہ میرا تیرا آخری رمضان ہو یا کوئی رمضان آئے نا ہاڑیاں زندگی. کتنے سارے لوگ پچھلے سالوں دے اندر زندہ سن جنہاں نو اسی دفن کر چکے اپنے کندھے تے. تو رمضان المبارک دے خطبہ جمعہ المبارک دا متقین ہون دا بھی درس دے رہے رہو دا. اور متقی لوگ یتیمہ دا مال نہیں کھاندے مسکینہ دا مال نہیں کھاندے. اے نہیں یتیم اور مسکین دی فلیکس چھپوا کے مال کٹھا کر کے سارا آپ ہی ہڑپ کر دیا. اور میرا ویر میرا برادر خدارہ یتیمہ دا مال انہاں دے اتے تقسیم کرو انہاں نو دو. نبی علیہ السلام نے فرمایا یتیمہ دی پرورش کرنے والا یتیمہ دے سیر دے اتے ہاتھ رکھن والا قیامت والے دن میرے نال ہوئے گا. یتیمہ یتیم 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 اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم پوری کائنات دے سردار یتیم ہوئے. نبی علیہ السلام یتیمی دا درس کہ خود یتیم نے ہاڑے آقا باپ پیدائش تو پہلو چلے گئے اور والدہ چند ماہ دے ہاں جدو والدہ فوت ہو گیا اور چاچیا نے پرورش کی تھی. نبی علیہ السلام نے یتیمی دا بہت بڑا احساس. تو یتیم دا مال نہیں کھانا یتیم دے سیر دیتے ہاتھ رکھنا شفقت دا محبت دا. دین اسلام الفت دا درس دے رہا یتیمہ نہ حسن سلوک دا درس دے رہا. اور چھیمہ دسویں چھیمیں بادوی بیان کردہ جامع اللہ دے نبی علیہ السلام دا فرمانے گرامی اے او امور نے جن عمل کرن دے نال نبی دا ساتھ ملے گا نبی دی رفاقت جنت دے اندر. چھواں امور بیان کرنا چاہنا وا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا او تاجر جو تجارت کرتا ہے اپنا حق بھی رکھتا ہے اور جڑا تجارت دا جڑا اصول ہے جڑا اللہ دا حق بنتا ہے وہ بھی ادا کرتا ہے. اینو سچا تاجر کیا گیا جڑا اپنا حق رکھتا ہے لیکن زکاة مال دی پوری دیندہ ہے. 1 لاکھ پیچھے 2,500 روپیہ اپنے مال نو پاک کرنے واسطے 1 لاکھ پیچھے اسلام دی بنیاد 5 چیزاں دے انہاں دے اندر زکاة بھی. تو زکاة عموماً طور تے ہاڑے پنجاب اور پاکستان دے اندر زکاة دا جو نصاب ہے وہ رمضان المبارک دے اندر لوگ ادا کرتے ہیں اور اس دے اندر بھی بڑی ڈنڈی ماری جاندی. 3-4 مزدوراں 50 مزدوراں 2-4 دن روزے کھلائے تھے تو کیا کہ زکاة جڑیوں ہاں زکاة دے ہڑی. زکاة پوری ادا کرنے والا تاجر نبی علیہ السلام دے نال ہوئے گا قیامت والے دن. جنت دے اندر نبی دا رفیق نبی دا ساتھی وہ کون ہے جو اپنے مال دے سچا تاجر ہے اور اپنے مال دے اندر وہ زکاة بھی نکالتا ہے. 1 لاکھ پیچھے 2,500 اللہ دے راستے دے اندر اللہ دا حق ادا کرتا ہے. اللہ نے دیتا ہے تو اپنے مال نو پاک کرنے واسطے پھر جو مال پاک ہویا پھر کیمرے لوان دی لوڑ نہیں پیندی. جڑے لوگ اللہ دا حق ادا کرتے نے پھر گن مین اتنے رکھن دی ضرورت نہیں پیندی.
اللہ دا حق ادا کریا کرو، کس واسطے کہ ایک قیامت والے دن نبی دی رفاقت ملنی ہے۔ اپنے مال نو پاک کریا کرو، اللہ دے رستے دے اندر خرچ کر دیا کرو۔ تو اپنا مال اللہ دے رستے دے اندر خرچ کیسے کرنا ہے؟ اللہ پاک نے سورۃ توبہ دے اندر آیت نمبر 60 دے اندر 8 رستے بیان فرمائے نے، 8 رستے نے جنہ دے اتے مال تسا خرچ کرنا ہے۔ انہاں دے اندر غریب مسکین، مسجد اور مدرسہ، جہاد فی سبیل اللہ، مسافر، اور جو زکات کٹھے کارے نے، زکات دے مامے نہیں نے، انہاں نے بھی زکات لگ دی انہاں دے اتے، اور قیدیاں دے اتے خرچ کرنا ہے۔ ایسے قیدی جو اسلام دی سربلندی واسطے گئے نے، کافراں دے نال لڑن واسطے گئے نے، اوتھے ہی رہ گئے نے، انہاں دی رہائی واسطے، انہاں دی آزادی واسطے مال خرچ کرنا ہے۔ اللہ پاک نے سورۃ توبہ دے اندر قرآن کریم دے اندر آیت نمبر 60 دے اندر یہ 8 رسے بیان فرمائے نے۔ انہاں رسیاں دے تے مال بھی خرچ کرنا ہے، اور سچا تاجر اپنی تجارت کرتا ہے، جھوٹ نہیں بولتا، فراڈ نہیں کرتا، دھوکا نہیں کرتا، اور اللہ دا حق دین لگیا بھی کمی پیشی نہیں کرتا۔ قیامت والے دن ایسے لوگ بھی جنت دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے نال ہوں گے۔ یہ 6 امور جو آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بیان کیتے نے کہ نبی دی رفاقت انہاں لوگاں نوں ہوئے گی نصیب۔ پہلے لوگ او نے جنہاں دا جو متقین نے، اور دوسرا اخلاق کردار ویار رہسن جنہاں دا اچھا ہے، اور تیسرے لوگ جو اپنی ہمشیرہ دا یا بہناں دے نال اچھا سلوک کرتے ہیں، اور چوتھے او لوگ جو نبی علیہ الصلوۃ والسلام دے نال اتے کثرت دے نال درود پڑھتے ہیں، اور پنجویں او لوگ نے جو یتیماں دے نال اچھا سلوک کرتے ہیں، اور چھویں او تاجر حضرات نے جو اپنی تجارت دے اندر دھوکا فراڈ نہیں کرتے اور اللہ دا حق بھی ادا کرتے ہیں۔ اللہ دے حضور دعا ہے اللہ مینوں تینوں کتاب و سنت سن کے سمجھ کے اس دے اوتے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ زندہ رکھے، سلام تے خاتمہ بال ایمان فرمائے۔